پیغمبر دی خدمت کریا کردا رات نو جناب میرے پیغمبر نو وضو کرایا کردا اونٹ دی سواری جدو میرے پیغمبر کی دے سفر تے جاندے اس اونٹ تے کجاوے بنیا کردا سواری نو تیار کریا کردا لوگ آکھدے نے بڑا خوش نصیب ہے جڑا میرے پیغمبر دی خدمت کردا ہے بڑا وڈا خوش نصیب ہے جڑا میرے پیغمبر دا ساتھ نصیب ساتھ مل گیا ہے اے دنیا تو گیا ہے ہر سیاپی یا شش کردے نظر آندے نے واہ کیسا خوش نصیب انسان ہے جڑا میرے پیغمبر دی خدمت کردا رہیا میرے پیغمبر دے جناب اتباع کردیاں جناب دنیا تو چلا گیا ہے میرے پیغمبر فرماندے نے ناسیا پیو انج نہ آکھو خدمت کردا ضرور ہے پر اینو جہنم دی آگ نے اینو اپنے لپیٹ اندر لے لیا ہے جہنم دی آگ نے اس نو اپنے شکنجے دے اندر لے لیا ہے صحابہ کرام ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخل جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين صدق اللہ العظیم تمام تعریفات کبریائی بڑھائی اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق حاجت روا مشکل کشا معبود لجپال داتا غوث اعظم دستگیر گنجبخش فیض عالم ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی تو بعد درود و سلام آقا کائنات تاجدار ختم نبوت سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے معزز سامعین کرام، واجب الاحترام بھائیوں، بزرگوں، عزیز ساتھیوں، معززات، مکرمات، با پردہ، با حیا، با شعور، با غیور میری ماؤں اور بہنوں، اللہ رب العزت دی پاک مقدس مطہر منزل من اللہ کتاب دے وچوں تسا احباب دے سامنے دو آیات مبارکہ دی تلاوت فرمائی ہے۔ ان آیات مبارکہ اندر اللہ رب العزت نے جو اسلام دے اندر قوانین بنائے نے، جو حداں مقرر کیتیاں نے، انہاں دا اللہ رب العزت نے تذکرہ فرمایا ہے کہ جو اللہ رب العالمین دا حکم اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان اس دی پیروی اور اتباع نہیں کردا، وہ شخص نافرمان اور جہنم دے اندر ہمیشہ لے جائے گا۔ معزز سامعین کرام، آج دا جو جمعۃ المبارک دا خطبے دا عنوان، اس عنوان دا نام یہ ہے وقت کے اوپر اسانو چیز کیوں نہیں ملتی؟ جس وقت ہی دعا کردہ ہے مسلمان، اس نو چیز نہیں ملتی۔ ہر بندہ مصیبت دے عالم اندر پھنسے آئے، اور ہر بندہ آج دے موسمی حالات نو ویکھ کے ہر مسجد و مدارس اندر دعاواں دا ذکر کیتا جاندا ہے تاکہ اللہ رب العزت موسمی حالات نو درست فرمائے اور رحمتاں دا نزول فرمائے، لیکن اس کے باوجود بھی بارشیں نہیں ہو رہی، موسمی حالات تبدیل نہیں ہو رہے، دن بدن بڑھتے جا رہے ہیں، اور اسی طرح معاشرے حالات نو ہر مسلمان سنوارنے دی کوشش کرتا ہے، لیکن سنوارنے دی بجائے بگڑتے جا رہے ہیں۔ انہاں ساریاں دی مدعا کیا ہے؟ اس دا مدعا یہی ہے کہ صرف اور صرف اسی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے قوانین اور اس دی شریعت دے مطابق اپنی زندگی نہیں بسر کر دے۔ ہر انسان منگدا ضرور ہے، ہر انسان اپنے اپنے انداز دے اندر اس پروردگار نو پکاردا ضرور ہے، ہر انسان صدقات و خیرات ضرور کردا ہے، ہر مسلمان نماز، روزہ، حج و زکوٰۃ ادا کردا ہے، اس دے باوجود ہی اس نو وقت دے اوپر چیز کیوں نہیں ملتی؟ اس دی وجہ یہ ہے کہ کام تو کردا ہے، پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس انداز دے اندر دسیا ہے اس طریقے دے مطابق وہ کردا ہی نہیں۔ جو قانون اللہ رب العزت نے نازل کیتا ہے، اس قانون دے مطابق وہ اپنی زندگی، عملی زندگی اپناندہ ہی نہیں۔ جس انداز دے مطابق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منگیا ہے، یا اس نے تقسیم کیتا ہے، یا اس کا استعمال کیتا ہے،
اس انداز اندر نہ وہ منگدا ہے، نہ اس انداز دے اندر وہ تقسیم کردا ہے، نہ اس انداز دے اندر اس نو اپناندا ہے۔ پھر کیسے قبول دعا ہوئے، پھر کیسے عبادت قبول ہوئے، پھر کیسے صدقات و خیرات قبول ہون۔ میں تے اللہ رب العزت کو دعا کرنا کہ اللہ اساڑے کو جو بھی بشریت دے تقاضے نال خطائیں اور غلطی ہو جائیں، اللہ اپنی رحمت دے نال معاف فرما دے، اور نبی علیہ السلام دی سیرت دے مطابق صحیح معنی دے اندر زندگی بسر کرنے دی بھی توفیق عطا فرما دے۔ ورنہ ساڑے پلے ہے ہی کی پچھلے جمعے دے اندر بھی اللہ رب العزت دی کچھ حدودیں تہاڈے سامنے پیش کیتیاں سن۔ آج دی جمعۃ المبارک اندر ہی کچھ باتیں تہاڈے گوش گزار کرنا چاہنا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت سنساریانو سنسنات عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے۔ اللہ رب العالمین فرما دینے تلک حدود اللہ ومن یطع اللہ ورسولہ ویدخل جنات تجری من تحتها الانہار خالدین فیہا وذالک الفوز العظیم ومن یعص اللہ ورسولہ ویتعد حدودہ یدخل نارا خالدا فیہا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ۔ اللہ رب العالمین فرما دینے تِلْكَ حدود اللہ، اے اللہ دیاں حدانے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا بندہ اللہ و دے رسول دی اطاعت کردہ ہے، فرمایا وہ بندہ دے ہمیشہ ہمیشہ جنت دے اندر داخل ہو جاندہ ہے، او بندہ کامیاب ہو جاندہ ہے۔ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا بندہ اللہ اور اس دے رسول دی نافرمانی کردہ ہے، اللہ رب العزت فرما دینے وہ بندہ ہمیشہ ہمیشہ جہنم دے اندر داخل ہو جاندہ ہے، اور ایسی جہنم دے اندر فرمایا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ، رسوا کنونو عذاب دیتا جاندہ ہے، ذلیل ذلت رسوائی والا عذاب دیتا جاندہ ہے۔ محترم بھائیو غور کرو، توجہ کرو نا، اے بندہ کی کردہ ہے؟ اللہ رب العزت دیاں نافرمانیاں کردہ ہے۔ اللہ تعالیٰ نے حدود قائم کی تیئے، کیڑیاں حدوداں فرمایا نے فَآتِ ذِی الْقُرْبَى فَآتِ ذِی الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ ذَلِكَ خَيْرٌ لِلَّذِينَ يُرِيدُونَ وَجْهَ اللَّهِ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا کہ لوگو تسی اتنا حق ادا کرو، وَآتِ ذِی الْقُرْبَى، جڑا تواڈا حق بندا ہے، جڑا جدا حق بندا ہے او دا حق ادا کرنا چاہیدا ہے۔ فَآتِ ذِی الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ، اللہ نے انہوں حق بنایا ہے۔ فرمایا کہ جڑا کسے دا حق ہوندا ہے اے اللہ دی حد ہے، کیونکہ اللہ نے حق بیان کیتا ہے۔ فرمایا کہ اللہ تعالیٰ نے فرمایا کسے دا کوئی بندہ حق نہ کھاوے، جڑا بندہ کسے دا حق کھاندا ہے او بندہ ظلم کردا ہے۔
تے جڑا بندہ کسی تے ظلم کردا ہے اللہ رب العالمین اس بندے نو ہدایت بھی نہیں دیندے فرمایا واللہ لا یہدی القوم الظالمین اللہ ظالم دی قوم نو ہدایت ہی نہیں دیندے لوگوں میں تے پچھلے جو میں اندر میں ذکر کیتا ہے کہ میں تانوں دسنا اللہ رب العزت نے نماز دا حکم فرمایا ہے پر او دا طریقہ کار میرے محمد نے دسیا ہے اللہ رب العزت نے حج دا حکم فرمایا ہے پر میرے پیغمبر نے حج دا طریقہ دسیا ہے اللہ رب العزت نے زکوٰۃ نو فرض کیتا ہے پر اس زکوٰۃ نو ادا کرنے دا طریقہ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے پر جدو نماز دا حکم اللہ رب العزت نے دیتا ہے اس نماز دا طریقہ میرے آقا کائنات نے دسیا ہے جدو میرے پیغمبر نے طریقہ دسنے جدو فرمایا کہ جدو حق دی باری آئی ہے جدو کسی دے جناب حق دی باری آئی ہے اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا ہے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا اللہ رب العزت فرماتے یوصیکم اللہ فی اولادکم من الذکر الانثی فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن کن نساء فوق اثنتین فلہن ثلث ما ترک فإن کانت واحدۃ فلہا النصف اللہ رب العزت نے خود قرآن دے اندر فرما دیتا ہے فرمایا جدو حق دی باری آئے اولاد دا حق ہوئے تے انہوں پورا حق دیتا جائے بن بیٹیاں دا حق ہوئے تے انہوں پورا حق ادا کیتا جائے اگر رشتہ داران دا حق کے تے انہوں حق دیتا جائے اگر بیوی دا حق کے تے انہوں حق دیتا جائے فرمایا اگر ماں باپ دا جو حق ہے جس مقام تے جو حق بندا ہے انہوں چاہیے کہ وہ حق پورے انداز کے اندر ادا کیتا جائے دیتا جائے لیکن وجہ کی ہے آج مصیبتاں کیوں آندیاں نے آج جسم دیاں درداں کیوں ختم نہیں ہوندیاں آج جسم دیاں تکلیفاں کیوں نہیں ختم ہوندیاں آج دکھ کیوں نہیں ختم ہوندے آج محبتاں کیوں نہیں پیدا ہوندیاں آج معاشرہ کیوں نہیں ٹھیک ہوندا آج ماحول کیوں نہیں ٹھیک ہوندا آج موسمی حالات کیوں نہیں تبدیل ہوندے آج بارشاں کیوں نہیں ہوندیاں اللہ دیاں رحمتاں کیوں نہیں ہوندیاں اللہ دیاں برکتاں کیوں نہیں نازل ہوندیاں او دی وجہ اسی کسے دا حق صحیح معنی اندر ادا نہیں کر دے اسی کسے نو حق دیندے نہیں آ کسے دا حق بیٹی دا کے تے کھادی جانے آ بیٹے دا حق کے تے اسی ہڑپ کیتی جانے آ باپ دا حق کے تے انہوں ہڑپ کیتی جانے آ ماں دا حق کے تے سنو دا پتہ کوئی نہیں بیوی دا حق کے تے دے پہ کے تے سونپ دینے آ وہ جتنے حق سکھاواں گے وہ دو یقین جانو انہاں حق کھان دی وجہ نال موسمی حالات تبدیل نہیں ہونگے وقت دے توانو چیز نہیں ملے گی جدو توانو ضرورت ہوئے گی وہ ضرورت دے مطابق تھوڑے دعا قبول نہیں ہوئے گی تھوڑے حاجات پوریاں نہیں ہونگیاں تھوڑیاں مشکلات پوریاں نہیں ہونگیاں تھوڑیاں بیماریاں دور نہیں ہونگیاں تھوڑیاں تکلیفہ دور نہیں ہونگیاں کیونکہ بندہ ظالم میں ظلم کردہ ہے حق کھا کے زیادتیاں کردہ ہے حق کھا کے جہنم دانگارہ بردہ ہے اے حق کھا کے اپنے آپ نو وڈا جابے رکھاندہ ہے میرے رب نے کیویں تقسیمہ کر دیتیاں نے فرمایا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین تسی اپنی اولاد دے اندر اے وصیت کرنی ہے اپنی اولاد دے اندر اے پیغام چھوڑ کے جانا ہے اے نہیں کرنا کہ جدو تو جائے تیری ڈیڈ باڈی پئی ہوئے تیری میت پئی ہوئے تیرے ماں جناب تیرا جنازہ پی ہوئے ادھر جنازہ پی ہے ادھر تیرے پتر لڑی جاندے نے ادھر جنازہ پی ہے ادھر تیرے رشتہ دار لڑی جاندے نے ادھر جنازہ پی ہے ادھر جناب کے لیے انہوں نے تقسیمہ دی پئی ہے نا فرمائے یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین علی روانے دے باسیو حق نہ کھاؤ حق ادا کرو جدا جتنا حق بندا ہے تے کیویں دسیا
دسیا مثال دے طور تے میں دسنا وا ایک بندہ دنیا تو جاندا ہے ایک بندہ مرن والا ہے او بندہ جدو مر ویندا ہے اونوں تے او جدو چھڑ کے جاندا ہے تقریباً 120 روپے چھڑ کے جاندا ہے جدو چھوڑ کے گیا ہے او دی پیچھے جناب او دی صورت انج بندی ہے کہ او دے ماں باپ دا جو حصہ اللہ رب العزت نے دسیا ہے فرمایا او دے ماں باپ دا حصہ 6واں حصہ ہوئے گا تے جناب او دی جڑی بیوی ہوئے گی او دی بیوی دا حصہ 8واں ہوئے گا تے باقی جتنا بچے گا اللہ رب العزت قرآن اندر فرماندے نے فرمایا او دے جتنی اولاد ہے او دیاں بچیاں نے او دے بچیاں دے اندر تقسیم کیتی جائے یعنی 20واں حصہ جڑا ہوئے گا 120 نے 20 حصے جڑے نے او ماں نو 20واں حصہ اسی طرح باپ نو 20 حصے مل جان گے باقی جناب 8واں حصہ بیوی نو مل جائے گا اس تو بعد فرماندے نے اللہ رب العزت باقی 120 دی وچوں جتنا بچ گئی ہے او دی اولاد دے اندر تقسیم کر دیتا جائے پھر او دے وچ وی انجے اللہ رب العزت فرماندے نے فرمایا للذکر مثل حظ الانثیین فرمایا بیٹی بیٹے دے حق دے اندر ادھا حصہ لے گی بیٹا دگنا حصہ لوے گا پتہ کی چلدا ہے میرے رب نے تے تقسیمہ دس چھڑیاں نے آج کوئی تقسیم نہیں ہے آج کوئی حق نہیں دیتا جا رہی ہے اگے فرمایا کہ اگر کسی دی بیوی فوت ہو جاندی ہے اگر او دی اولاد موجود نہیں ہے او دا خاوند ہے تے اولاد موجود نہیں پھر فرمایا کہ اس بیوی دا جڑا خاوند ہے اس خاوند نو جناب ادھا حصہ ملے گا مال دا ادھا حصہ مثال دے طور تے 50 روپے چھڑ کے گیا ہے اس جناب خاوند نو بیوی فوت ہو گئی ہے تے اولاد کوئی نہیں تے انہوں چاہیدہ ہے کہ انہوں 5واں حصہ ملے گا یعنی کہ 5 روپے ملن گے ہاں اگر اولاد ہوئے گی تے فرمایا کہ اس خاوند نو 4تھا حصہ ملے گا اس خاوند نو 4تھا حصہ ملے گا تے اگے فرمایا اگر دنیا تو جان والا خاوند ہے اگر دنیا تو جان والا مرد دنیا تو فوت ہو گیا ہے وہ دی اولاد نہیں ہے تے اللہ دا قرآن آندہ ہے کہ اس بیوی نو اس دا 4تھا حصہ ملے گا اگر اس خاوند دی کوئی اولاد ہے تے فرمایا کہ انہوں انج چاہیدہ ہے او دی بیوی نو 8واں حصہ ملے گا یعنی کہ باقی حصے او دی اولاد نو ملن گے ہاں جو کوئی تقسیم کردہ ہے اے رب نے قرآن دے اندر تقسیم دس چھڑیے تے اسی قرآن دے اندر قرآن نو کدی پھولیا نہیں ویکھیا نہیں بس ویکھنیا کہ ساڑی اولاد کیے اساڑا طریقہ کار کیے پھر انج اسی کرنیا تے پھر اساڑیاں وقت دے اتے دعاواں قبول ہی نہیں ہوندیاں ساڑھے وقت دے مطابق ضرورتہ پوری ہی نہیں ہوندیاں فرمایا اگر خاوند فوت ہو جائے او دی اولاد نہ ہوئے تے بیوی نو کتنا حصہ ملے گا 4تھا حصہ ملے گا اللہ اکبر تے فرمایا اگر مرنے والا بندہ جو ہے او دے بیٹے نہیں ہیں صرف بیٹیاں نے مثال دے طور دے 4 بیٹیاں نے تے انہاں نو کتنا حصہ ملے گا او دے مرنے والے دیاں 4 بیٹیاں نے بیٹے نہیں اور اس دے بہن بھائی بھی نے تے اللہ دا قرآن کی آندہ ہے فرمایا کہ اس نو او دیاں بیٹیاں نو دو سلس حصے ملن گے 2 سلس حصے ملن گے اور باقی جڑے ہون گے ایک حصہ جو ہوئے گا 1 سلس ہوئے گا یعنی کہ 1 تیسرا حصہ او اس دے بہن بھائیاں تے تقسیم کیتا جائے اینج سمجھ لو کہ 3 روپے ہے نا تے اس دیاں 4 بیٹیاں نے تے 20 جڑے روپے ہون گے انہاں دیاں بیٹیاں تے تقسیم کیتے جان گے جڑے 10واں روپیہ 10 روپے نے او دے بہن بھائیاں تے تقسیم کیتا جائے گا اس انداز دے اندر قرآن نے دسیا ہے لیکن ساڑھے کو لے طریقہ کار ہی کوئی نہیں عدالت نے اپنا روپ اختیار کیتا ہے پٹواریاں نے اپنا روپ اختیار کیتا ہے اور بابا قائد اعظم جو ہے اس نے اس دی جو تصویر ہے اس دی جو فوٹو ہے اس نے اپنا انداز اختیار کیتا ہوئے جدو قائد اعظم نے دکھا دیو
یا سبز پرچم ہوئے یا نیلا پرچم ہوئے یا اسی طرح پیلا پرچم انہیں وکھا دیو کہ ٹوپی والا قائد اعظم بیٹھا ہے، روپ اور اختیار ہو جاندہ ہے، روپ اور انداز بیان بدل جاندہ ہے، صرف بس کیش کی ضرورت ہے، آنکھوں سے اشارے ہو گئے، ہم تمہارے تم ہمارے ہو گئے، بس آنکھوں کے ساتھ گھگی مرا لی، بس حق کھا لیا۔ اور جنہیں حق کھاتا ہے وہ دنیا تے ظالم ہے، وہ دی کوئی دعا کوئی عبادت قبول ہی نہیں ہے۔ اگر سنیے، اگر فرمایا دادا فوت ہو جائے نا باپ دی زندگی دے اندر، باپ اجے زندہ ہے، تو پھر قرآن نے کیا کیا ہے کہ دادا فوت ہو گیا ہے تے بیٹا اس دا موجود ہے، اگے وہ دی اولاد ہے، تھوڑے دن گزرے نے تے وہ دا بیٹا بھی فوت ہو گیا ہے، یعنی انہاں بچیاں دا باپ بھی فوت ہو گیا، بچیاں دا دادا بھی فوت ہو گیا۔ تے پھر قرآن کی آندہ ہے ایسی صورت دے اندر باپ دا جو حصہ ہوئے گا نا، یعنی کہ جڑے انہاں دے باپ نے انہاں دے دادے کو حصہ لینا سی، وہ پوتیاں تے تقسیم کیتا جائے گا۔ ہاں اگر باپ فوت ہو جاندہ ہے دادے دی زندگی دے اندر، باپ فوت ہو جاندہ ہے دادے دی زندگی دے اندر، اگو پھر پوترے تے او دے موجود نے، یعنی فوت ہونے والا او دی اولاد ہے، دادا ہے، دادے نے ہجے تقسیم تو پھر ہونی نہیں ہے۔ پھر فرمایا قرآن آکھدا ہے کہ اس وقت پھر جو پوترے کوئی حصہ نہیں لے سکدے، اگر دادا رضامندی دے نال خوشی دے نال اپنے پوتریاں نو مکان زمین جداد کوٹھا دکان دینا چاہے، اس دی مرضی ہے، پوترے جڑے نے اپنے دادے کو حق نہیں مانگ سکتے۔ یہ قرآن دا فیصلہ، جاؤ قرآن اٹھاؤ سورۃ النساء اور اس قرآن مجید دی آیت نو پڑھ کے دیکھو، اللہ رب العزت نے پورا حق اور فرمایا اگر ایسی صورت دے اندر کوئی زبردستی کرتا ہے اپنے باپ دے نال تو وہ ظلم کرتا ہے، باپ پھر بھی اس نو تقسیم نہیں دے سکتا، بلکہ باپ جو ہے اس نو ہبہ کر سکتا ہے، تقسیم نہیں کر سکتا۔ تو کچھ ایسے لوگ نے شریعت دے خلاف ورزی کر دیا ہویا، اپنے آپ تقسیم ہی کری جاندے نے، اپنی زندگی دے اندر میں بیٹیاں دے اندر تقسیم کر چھڑیا، بیٹیاں دا حق کھا گیا۔ نہیں، فرمایا کہ سارا حصہ دس دیتا گیا ہے کہ اگر اس طرح دا کوئی کردہ ہے، شریعت دی خلاف ورزی کردہ ہے، اپنے بیٹیاں نو دے دیندہ ہے، بیٹیاں نو نہیں دیندہ، یا پھر اسی طرح بیوی دے بارے دس چکیا، بیوی فوت ہوئی ہے تے پھر باپ دا حق مار دے، یا باپ فوت ہو گیا ہے تے بیوی نو بعد حصہ نہیں بجا دیتا جاندہ ہے، نسا دیتا جاندہ ہے۔ فرمایا سراسر ظلم ہے، قرآن دی مخالفت ہے، شریعت دی مخالفت ہے، جن نے شریعت دی مخالفت کی تھی وہ ساری زندگی سکھ اور سکون دے نال زندگی بسر نہیں کر سکتا۔ اور توجہ کریے، ایک ریاض شہر دے اندر ایک ایسا شخص ہے، میں تھانوں واقعہ اس وقت دا سنانا چاہنا۔ دنیا والے ہو، اسی آج سمجھنے اسی یہ سمجھنے اسی حق مار لیا، سانو کچھ نہیں ہویا، اسی مال کھا گیا، سانو کچھ نہیں ہویا، اسی زیادتی کر لیے، سانو کچھ نہیں ہویا۔ آج جناب اسی کسی تے برابر اندر تقسیم نہیں کیتا، سانو کچھ نہیں ہویا۔ اسی جو مرضی کھگیاں مرائیے، اسا جناب جو کچھ آنکھوں سے اشارے کریے، سانو کچھ نہیں ہویا۔ یقین جانیے ایک ریاض شہر ہے جو جناب مکہ مکرمہ دے اندر ہے، وہ جناب سعودی عرب دے اندر ریاض شہر ہے، اتھے جناب ایک مالک ہے، کئی فیکٹریاں نے، پرائیویٹ ہو دیاں فیکٹریاں نے، انہاں فیکٹریاں دا مالک ہے۔ انج وقت گزردہ گیا ایک دن انج ہویا، او دے بازو نو درد اٹھی ہے، جدو بازو نو درد ہوئی ہے او علاج معالجے کراندہ رہیا، پر او دی درد نہیں ختم ہوئی۔ میں اس کر کے واقعہ پیش کردہ پیاں کیونکہ جناب لوگ آندے نے ساڑھے درد نہیں ختم ہوندے، لوگ آندے نے ساڑھیاں تکلیفہ نہیں ختم ہوندیاں، لوگ آندے نے ساڑھے دعاواں قبول نہیں ہوندیاں، لوگ آندے نے کہ ساڑھیاں عبادت قبول نہیں ہوندیاں، لوگ آندے نے کہ موسمی حالات تبدیل نہیں ہوندے، لوگ آندے نے کہ معاشرہ صحیح نہیں ہو رہا، لوگ آندے نے کہ آج آسانو رات نے ستیاں بڑے بے خوابی نظر آندیاں نے۔ میں انہاں سارے اندال دسنا چاہنا، اللہ صدقی دے قربان جاواں، علاج کران
अंदर ही दर्द वधदा गया जदों टेस्ट करांदा है उस टेस्ट अंदर कोई बीमारी नजर ही नहीं आती, उस टेस्ट अंदर कोई तकलीफ नजर ही नहीं आती। आखिरकार एक दिन इंज होया मस्जिद के अंदर चला गया, मस्जिद के अंदर चला गया, नमाज पढ़िए, नमाज पढ़ के तो इमाम दे करीब होया, इमाम नूं आंदा है यार मैं बड़ा इलाज करा चुके हैं, बड़े टेस्ट करवा चुके हैं, टेस्ट अंदर बीमारी कोई नहीं नजर आती, इलाज करा के गोलियां खा खा के बड़ा बीमार हो गया, लेकिन मैनू कोई तक दर्द नहीं, दर्द होंदी पई। इंज करो ना तुसी मैनू दम करो ना, तुहाडा दम बड़ा मशहूर है। उन्हें सुन्नत के मुताबिक दम किया, लेकिन उस दम दे नाल उस माई फैक्ट्री दे मालिक नूं कोई आराम सुकून ना आया। उन्हें आख्या पता नहीं की वजह है, कुछ वक्त गुजरिया वो जनाब फिर आ गया दोबारा दम कराने वास्ते। उस मौलवी साहब ने की आख्या रियाद के अंदर मस्जिद है, उस मस्जिद के इमाम ने की आख्या उस आख्या इंज करना, मैनू लगता है कि तू किसी नूं नाराज कीता है, मैनू लगता है तू किसी दा हक खाता है, मैनू लगता है किसी दे उत्ते तू जुल्म कीता है। वो फैक्ट्री दा मालिक गुस्से अंदर हो गया, बड़ा गुस्से दे अंदर हो के ते उठ करके चला गया। फिर जनाब ओदा दर्द होर वध गया, ओदी तकलीफ होर वध गई है, चलदा रही वक्त गुजरदा गया। आखिर फिर सोच आई है, आंदा कि जे मौलवी ने जेड़ी गल कीती है उस गल ते मैं जरा गौर करा। उन्हें जदों इस गल ते गौर किया वो सोचता है मेरी एक बहन आई, मैं उस बहन नूं मैं इस फैक्ट्रियां दे विचों हक नहीं दिता, मैं बाप की जायदाद दे उत्ते मैं मालिक बन गया ते काबिज बन गया, मैं इस फैक्ट्रियां दा मालिक बन गया ते अपने बहन नूं घरों बजा छड़िया है। मेरी बहन मेरे को हिस्सा लैण वास्ते आई, मैं अपनी बहन नूं भी ना दिता, मैं अपने मापे नूं नाराज कीता है। चलो जावां ना मैं उहदे कोल जावां। यकीन जानो रियाज शहर दा जड़ा बंदा है ये जा करके अपनी बहन दे कोल सफर करके जांदा है ते जा करके आंदा है ऐ मेरियां बहना मैं तेरा हक खाता है, ऐ मेरियां बहना मैं तेरी जमीन दा जमीन ते कब्जा कीता है, ऐ मेरियां बहना मैं तेनू घरों कढ़ दिता है, मैं हाथ जोड़ के तेरे कोल माफी मंगना। मेरी बहना वातिजल कुर्बा हक्काहू, वातिजल कुर्बा हक्काहू। ओए हक खान वालिया तेरियां दर्दां किवें दूर होण, ओए हक खान वालिया तेरियां मुसीबतां किवें दूर होण, ओए हक खान वालिया तेरे मौसमी हालात किवें तब्दील होण, ओए हक खान वालिया तू इस जमीन दे अंदर सड़ सड़ के क्यों ना मर जाए, इस जमीन अंदर क्यों ना दंसाया जाए। हक जो खाना है इन्हें जनाब जदों माफी मंगी है ना इहदा दर्द अद्धा खत्म हो गया है। फिर जांदा है सीधा मां दे कोल जांदा है, अम्मी जी मेरे कोल गलती हो गई है, मैं बड़ा गुनहगार बन गया, मैं पैसों दे अंदर आके ते मापियां दे रिश्ते नूं भुल गया, मैं जायदाद दे विच आ करके मैं अपने रिश्ते नाते सारे भुल गया, अम्मी जी मैनू माफ कर दियो। मां ने माफ कर दिता है। ये जनाब दर्दां खत्म हो गई, तकलीफां सारियां खत्म हो गई। जदों दर्द खत्म हो गया ये फिर उस मस्जिद के अंदर आया है, मस्जिद के अंदर आके कहंदा है जनाब मौलाना साहब तुसी जो मैनू दसिया सी वो हक दसिया सी, क्योंकि मैं अपनी बहन दा हक मारे होया सी, मैं अपनी मां नूं घरों बजाया होया सी, जिदी वजह करके अज मेरी दर्द नहीं सी खत्म होंदी। मैं अज माफी मां दे कोल मंग के आ गया, मैं माफी अज मां कोल मंग के आ गया, महाराज मेरियां दर्दां भी सारियां दूर हो गई ने, मैं फ्रेश भी हो गया मां। ओए दुनिया वाले हो ओए इत्थे ही बस नहीं है, सहीहुल बुखारी दे अंदर रिवायत मौजूद है, सहीहुल बुखारी दे अंदर वाकया मौजूद है। ओ तुसी वाकया ते सुनदे ही रहंदे होगे, तुसी सुनदे पर मैं भी सुना दिया। तीन बंदे सफर करते करते इदों आंधी आई तूफान आया है, उस तूफान तो डर की वजह करके एक गार दे अंदर छुप गए ने। जदों उस गार दे अंदर गए ने, गार दे अंदर गए ने, उस तूफान की वजह करके एक पत्थर पहाड़ तो गिरे है, उस जनाब गार दे मुंह दे अंदर आके पै गया है। हुण गार बंद हो गई है, इत्थे कोई
سپورٹ کرن والا کوئی نہیں، اتھے کوئی مدد کرن والا کوئی نہیں، اتھے کوئی پتھر ہٹان والا کوئی نہیں۔ بڑی تو بڑی مشکل اندر آ گئے، بڑی تو بڑی پریشانی اندر آ گئے، بڑی تو بڑی وڈی مصیبت اندر آ گئے۔ اوہ دنیا دے اندر ایک تے بندہ مر جاندا ہے، پر اے جس طرح مرتے پہنے تڑپ تڑپ کے مر جان گے، پانی کوئی نہیں پہ جناب، کھانا کوئی نہیں، وہ تو کھاتا منہ بھی بند ہو گیا ہے۔ آپ اندر گلاں کرن لگے پریشانی دے عالم اندر آ کے تے آندے نے کی کیتا جائے، وہ نہ کیا کہ ای کیتا جائے۔ اپنیاں کوئی نیکیاں زندگی دے اندر کیتیاں نے، انہاں زندگی دی نیکیاں نو اللہ دے ہزار کرو، اللہ دے وسیلہ بناؤ۔ جدوں انہاں نیکیاں پیش کیتیاں نے، انہاں دی وچوں ایک بندہ دو بندیاں نے اپنیاں نیکیاں زار کیتیاں نے، تے نیکیاں زار کرنے دی وجہ کر کے اللہ نے انہاں دی مشکل نو تھوڑا جی حل کر دیتا ہے۔ پر جس وقت تیسرا بندہ ہے، انہیں آکھیا ہے اے مولا کریمہ، اے میرے پروردگارا، میں مالک سا، میرے کل کچھ مزدور آئے نے، میں مزدوریاں دیندہ گیا تے نہ مزدوراں نو فارغ کردہ گیا۔ ایک مزدور انجدہ ہے، اس مزدور نو میں پیسے نہیں دیتے، میں کہ بعد اندر لے لے، او ناراض ہو کے رنج ہو کے چلا گیا ہے۔ جس وقت وہ چلا گیا ہے، میں چپ کر کے وہ دے پیسے تے پیسے اندر کاروبار کردہ رہیا، کاروبار ودہ گیا، گائیں اٹھاں بکریاں بڑھدیاں گئیاں نے، بدیاں ودیاں ریوڑ بن گئے۔ جس وقت وہ مزدور فاقے دے اندر آ گیا ہے، مزدور پکھر پیاس دے اندر آ گیا ہے، او پھر آیا ہے اپنی مزدوری لین واسطے، مزدوری جدو لین واسطے آیا ہے، آندہ ہے میں نو مزدوری دے دیو۔ مزدوری اجے منگن لگ گئے نا، انہیں آکھیا جے منہ وچ جملہ بولیا ہی نہیں، میں آکھیا کل عبلی والبقری والغنمی، جاؤ لے جاؤ بکریاں بھی تیریاں نے، جاؤ لے جاؤ اونٹ بھی تیرے نے، جاؤ لے جاؤ جڑے گائے نے ریوڑ تیرے نے۔ آندہ میرے نال مزاق کیوں کرنے، میرے نال اجدیاں گلاں کیوں، میں اپنی مزدوری لین آیا، میں گائیاں دا ریوڑ نہیں، میں بکریاں دا ریوڑ نہیں، میں اونٹاں دا ریوڑ نہیں لین آیا۔ انہیں آکھیا اوے کملیا، میں تیری مزدوری دا کاروبار کیتا ہے، ایک کاروبار سارا پڑتا گیا ہے تیری مزدوری دا، اے سارا تیرے جا اللہ دی رضا واسطے لے جا۔ اللہ میرے کل کوئی نیکی نہیں ہے، اللہ میرے کل کوئی عمل نہیں ہے، اللہ میرے کل کوئی عبادت نہیں ہے، اللہ میرے کل کوئی نواز نہیں ہے، اللہ میرے کل کوئی حج و زکاة نہیں ہے، بس ایک مزدور دا حق میں ادا کر دیتا ہے، وآتی ذل قربا حقہ والمسکین، میں ایک مزدور دا حق ادا کر دیتا ہے۔ اللہ اس وجہ کر کے ساڑھے تو مشکلہ دور کر دے، ساڑھے تو مصیبت دا پہاڑ ڈٹیا پہ دور کر دے۔ یہی بس اللہ دے سامنے نیکی رکھیے، اللہ نے ساڑھی مشکل پہ حل کر دیتی ہے۔ لوگوں میں دسنا چاہنا، میں آکھنا چاہنا کہ مصیبتاں دور ادھو ہی ہوندیاں نے جدے تے مصیبتاں دیاں نے، کلیاں بیٹھ کے سوچیا کر کے کتے میں حق تے نہیں کھا لیا، کتے میں ظلم و زیادتی تے کسے تے نہیں کر بیٹھا، کسے نال باتاں نہیں۔ میں ایک اور تنو بات تے سنانا چاہنا وا، جناب عبداللہ بن مبارک پوری رحمہ اللہ تعالیٰ نو تسی طریقہ دے اندر انہاں دا نام پڑھ دیو گے، بڑے محدثان۔ ایک دن انجویا کہ سفر کرتے جا رہے نے علم حاصل کرنے واسطے، بڑی دور دراز گئے، اتھے علم حاصل کر دے رہنے، کسے دی لکڑی دی قلم بنی ہوئی، کسے دی کانے دی قلم بنی ہوئی، غور کرنا کانے دی قلم بنی ہوئی ہے، وہ دی قلم جڑی ہے بستے دے اندر رہ گئی، وہ دی قلم چولے دے اندر رہ گئی، لے کر کے بڑا لمبا سفر کر کے گھر رہے نے، جدو گھر اندر آکے تے بستے نو پھولے آئے، جدو گھر اندر آکے تے اس بستے نو پھرول کے ویکھے، وہ دے اندر لکڑی دی یا کانے دی قلم جویں پہلے کلمہ بنیاں کر دیاں سن، تختیاں تے لکھیا کر دے سن، وہ دو لکڑی دی قلم بنی ہوئی، انہیں ویکھیے تے انہیں آکھے میں فلان دے کو لئیے، فلان دی قلم میرے بستے دے اندر رہ گئی ہے، بڑے پریشان ہوئے، اکھاں وچوں آنسو بہن لگ گئے، رون لگ گئے تے پھر دوبارہ عبداللہ بن مبارک پوری رحمہ اللہ تعالیٰ نو اے نہیں آکھیا کہ لکڑی دی قلم تے کی ہو گیا ہے، کانے دی قلم تے کی ہو گیا ہے، فرمایا واتی ذل قربا حقہ، اے تے حق ادا کر
نہیں کرنا ہے۔ عبداللہ بن مبارک پوری رحمہ اللہ تعالیٰ نو دوبارہ گئے نے، واپس گئے نے، اتنا طویل سفر پیدل چل کے گئے نے، کوئی گڈیاں نہیں، کوئی جہاز نہیں، کوئی گھوڑے نہیں، کوئی اونٹ نہیں، پیدل سفر کر کے ایک لکڑی دے قلم واسطے اود کل گئے نے، نالے معذرت کر کے آئے نے، نالے قلم دے کے آئے نے، کتے ایسا نہ ہوئے اس محدث عبداللہ بن مبارک پوری دا گریبان کل قیامت والے دن پکڑیا نہ جاوے، قیامت والے دن پکڑیا نہ جائے۔ اتنیاں فکران نے آخرت دیاں، اتنیاں فکران نے موت دیاں، اتنیاں فکران تڑپا نے جنت دیاں، اتنیاں فکران نے معاشر دیاں سختی دیاں، اتنیاں فکران نے جناب اس گرمی دیاں۔ جناب کے لیے ایک اور محدث رحمہ اللہ تعالیٰ نو بڑے اللہ دے برگزیدہ نے جناب انج کر کے پانی کوئی نہیں مل رہا، مٹی کوئی نہیں مل رہی، دیکھو نا کہ انج حق ادا کرتے سن جنہاں نو اللہ دا ڈر ہوندا ہے، حق ادا کردے نے جنہاں نو آخرت دیاں فکراں ہوندیاں نے، جنہاں نو محشر دیاں سختیاں نظر آندیاں ہوئے، جنہاں نو قبر دا عذاب نظر آندا ہوئے، جنہاں جہنم دے انگارے نظر آندے ہوئے، انہاں دیاں جو فکراں ہوندیاں نے۔ اے محدث گھروں باہر نکلے، پانی وضو واسطے کوئی نہیں ملیا، پانی وضو واسطے کوئی نہیں ملیا، مٹی بھی تیمم کرنے واسطے نہیں ملی۔ انج نکلے نے تے ایک ہمسایا ہے، ایک گوانڈی ہے تے دی دیوار کچی مٹی دی بڑی ہوئی ہے، انہیں آکھا چلو انج کریے نا اس دیوار دنال تیمم کر لیے، ہاتھ ماریا، ہاتھ مار کے تیمم کر لیا، تیمم کرنے تو بعد پھر نماز پڑھ لئیے، لیکن وقت چلیا پستر مرگ تے لیٹنے تے روئی جاندے نے، روئی جاندے نے، روئی جاندے نے، پوچھیا گیا کہ قادیاں فکرانے تے کیوں روندے پے ہو؟ انہیں آکھیا مینو او وقت یاد آ گئی ہے، ایک دن پانی نہیں ملیا، ایک دن مٹی نہیں ملی، میں کر کے دیوار ہمسائے دی دیوار نہ تیمم کیتا ہے، ہاتھ ملے آئے کہ کل اللہ نے اس محدث دے کول پوچھ لیا کہ جتے تیمم کیتا ہی او دے کول پوچھ کے کیتا ہی کیونکہ او دی مٹی تے او دا حق ہے، او دی دیوار تے او دا حق ہے، اے دے کول پوچھ کے تو تیمم کیتے یہ ایویں کر لیا او دس کے ایک محدث ہوئے، ایک حدیثہ پڑھان والا پڑھن والا بندہ ایک شخص ہوئے، او جناب ایک تیمم ہاتھ مارن تے بھی او اللہ تو ڈرے فکرہ کرے تو میں تے جناب زمینہ تے جناب جدو بننے کچھناوا میں کئی تین بلشت میں اگانو جانا، کئی میں حکومتی سڑکاں تے قبضے کر لینا، میں وٹا سیدھیاں کر دیاں دو مرلہ انہاں دی زمین تے قابض ہو جانا، میں رخ لینا تے رخ جناب لینا میں اپنے پاسے تے میرے رخ ہو دے لیا جاندے نے، اے ظلم کر دے نے۔ او میں حدیث سناندہ چلا جاوا کہ جناب کیالی حضرت ام سلمہ امہات المومنین رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے پیغمبر دے کول دو آئے نے، دو جھگڑا کرن والے وراثت تو آئے نے، اللہ دے نبی جی میں آنا میری زمین ہے، او آندہ میری زمین ہے، او آندہ میں اس دا مالک ہاں، دوسرا آندہ میں اس دا مالک ہاں۔ میرے پیغمبر کل فیصلہ کروایا گیا، میرے پیغمبر فرماتے ہیں آنا بشر مثلکم، میں تواڈے جیا بشر ہاں، میرے کل فیصلہ ہو سکتا ہے تواڈی تیز چرب زبان دی وجہ کر کے کسے دے حق اندر فیصلہ ہو جاوے، کتے میں گریبان نہ پکڑیا جائے۔ برحال میں اتنا آخدہ پیا وا کہ جیڑا تواڈے اتے حق تے ظلم کرے گا، حق کھائے گا، وہ اپنے پیٹ اندر جہنم دے آگ دے انگارے بھرے گا۔ فرمایا کہ ام سلمہ فرما دیا نے بس اتنی گل سنیے، لو بکار رجالی دونوں بندے زمین تے گوڑیاں دے پل گر گئے نے، انجی اکھاں وچوں آنسو بہاندے پینے، سبھی جناب پیشانی چک گئی ہے، رو رو کے کرلا کے آخدے نے کہ میری ویرا میری زمین نہیں تو اس زمین دا مالک ہے، دوسرا دا میری زمین نہیں تو اس دا مالک ہے۔ وہ پہلے زمین نہ لین تے جھگڑے ہوندے پہنے، میرے محمد رسول اللہ دے کول فیصلے کران دے پہنے، پر ہن جدو سنے جہنم دے اگ دے انگارے
لپیٹ اندر پرو گے اس وقت دونوں جگڑ دے پہنے میری زمین نہیں ہے میں اس زمین دا مالک نہیں ہاں اور دسنا کے بندیا آج کتنی زمینہ کھا کے پھرنے کتنے جانوران اسی ہڑپ کر گیا کتنے دے پیسے اسی کھا گیا کتنی ماما بہنا دے حق نو ہڑپ کر کے گیا دسنا اس وقت کی بنے گا ویکھنا میں حدیث سنا کے بعد ختم کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دا ایک پروانہ ایک دیوانہ سیل بخاری دے اندر واقعہ ہے او جناب اللہ دے پیغمبر دی خدمت کریا کردہ رات نو جناب میرے پیغمبر نو وضو کرایا کردہ اونٹ دی سواری جدو میرے پیغمبر کی دے سفر تے جان دے اس اونٹ تے کجاوے بنیا کردہ سواری نو تیار کریا کردہ لوگ آنکھ دینے بڑا خوش نصیب ہے جڑا میرے پیغمبر دی خدمت کردہ ہے بڑا وڈا خوش نصیب ہے جڑا میرے پیغمبر دا ساتھ نصیب ساتھ مل گیا ہے یہ دنیا تو گیا ہے ہر سیابی شش کردہ نظر آن دینے واہ کیسا خوش نصیب انسان ہے جڑا میرے پیغمبر دی خدمت کردہ رہیا میرے پیغمبر دے جناب اتباع کردیاں جناب دنیا تو چلا گیا ہے میرے پیغمبر فرمان دینے ناسیابیوں انج نہ آکھو خدمت کردہ ضرور ہے پر اینو جہنم دی آگ نے اینو اپنے لپیٹ اندر لے لیا ہے جہنم دی آگ نے اس نو اپنے شکنجے دے اندر لے لیا ہے صحابہ کرام نے سنیا تے قرآن مچ گیا ہے وہ جدے نال میرے محمد دا جسم لگ جائے جہنم دی آگ نہیں چھو سکتی جنہ اکھاں دے نال میرے پیغمبر دا چہرے جدیدار جڑا ایمان دی حالت اندر کر لے وہ جہنم دے اندر نہیں جا سکتا اے تے خدمتاں کردہ رہی ہے اے تے میرے پیغمبر دی سواری نو تیار کردہ رہی ہے اے تے میرے پیغمبر نو وضو کرواندہ رہی ہے اے تے میرے پیغمبر نو جوتے پہناندہ رہی ہے اے تے میرے پیغمبر تے امام میں کالی کملی اٹھا کر کے دیندہ رہی ہے انو جہنم دی آگ نے کیویں لپیڑ لیا ہے ہر صحابی دے اندر قہران مچ گیا ہر صحابی رون لگ گیا پوچھیا اللہ دے محبوب جی دی غلطی تے گناہ کی ہے میرے پیغمبر فرماندے نے میرے پیغمبر فرماندے نے کچھ مال بیت المال آئے اس مال نو میں حج تک تقسیم نہیں کیتا انہیں تقسیم کرنے تو پہلے چک لیا ہے مال اس وجہ کر کے سیابی جنت اندر نہیں جائے گا جہنم اندر جائے گا فکر کرو محشر کی سختی سے بچو آخرت کا ڈر اپنے دل کے اندر پیدا کرو کہ وہ میرے نبی دی اتباع کرنے والا میرے پیغمبر دنال زندگی بسر کرنے والا شخص جہنم کی آگ کے اندر لپیٹیا جا سکتا ہے تو میں تو کیا چیز ہاں حق کھان والو زمین کے اوپر جھگڑے کرن والو زمین کی خاطر اپنے آپ نو قتل کرنے کرانے والو سن لو آگے مکھن نہیں ہے آگے جہنم کی انگارے ہیں آج کی دھوپ برداشت نہیں ہوندی کل قیامت والے دن اللہ کی عدالت میں کیا ہوگا سیدہ عفیفہ کائنات امی عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ جس کسی شخص نے ایک بلشت ایک گٹ زمین کا اپنے حصے میں لے لیا دوسرے کا حق مار لیا فرمایا کل قیامت کے دن 7 زمینوں کا طوق اس کے گلے میں پہنایا جائے گا کتنا بڑا عذاب ہے حق مارنے والو دوسری حدیث ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے کہ اگر کسی شخص نے ایک بلشت زمین اپنے حصے میں لے لی کسی کا حق مار لیا آج تے بھٹنوں نہ سدھا کر دے نے اسی 2 کریں اگاں ٹور جانے ہیں کریں سمجھ دیو نا ذمہ دار ہو 2 کریں 2 قدم اگاں نو ٹر دے جانے ہیں او نمانا آندا ہے کہ ہن جی اگر میں ادھر کوئی کریں ہی صحیح نا تے اے میتھو تکڑا ہے تے میں ماڑا تے جے میں گل کیتی تے میں اور پاس جاواں گا میں نے اس بٹ تے نہیں چلن دے گا میرا پانی اگوں روک لے گا میری ایک کلڑی ہے اے دے جناب 50 کلے نے تے میں نو کیا چلو میاں جویں کردا ہے ایک بلشتے چلو نہ ہی کچھ ہویا تے کی ہو سکدا ہے او وٹ کردیا ان جوندا کہ وہ زمین ہی وہ حصے چلی جاندی ہے
ਇੰਜ ਦੇ ਜ਼ੁਲਮ ਹੀ ਹੁੰਦੇ ਪਏ ਨੇ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਹੋਰ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਤਰਕੜਾ ਹੈ ਨਾ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਕੈਸ਼ ਹੈ ਨਾ ਚੰਗੀ, ਉਹ ਜਨਾਬ पटवारी ने अख मारदा आंदा ये जमीन मेरे नाल कर। अल्लाह दी कसम उठा के आखना, कुरान हाथ के अंदर उठा के आखना, आज तू गुग्गी मरा लेगा पैसे दे नाल, अपने तारफ का अपने तल्लुकात दे नाल गुग्गी मरा लेगा। मेरे पैगंबर की हदीस है कि कल तू जहन्नम के अंदर जाएगा, यही जमीन तेरे गले के अंदर फंदा बनेगी। एक हदीस में है, माशा सिद्दीका फरमा दिया ने, अगर किसी ने एक बरिश जमीन खा ली, कल क़यामत वाले दिन उसको सब लोगों के सामने जमीन के अंदर धंसा दिता जाएगा, गाड़ दिता जाएगा। ये जिल्लत और रुसवाई होएगी जिसकी वजह है आज मुसीबत नहीं दूर होंदियां, जिहदी वजह आज परेशानियां नहीं दूर होंदियां, आ दुआ मंगने आ बारिशां नहीं होंदियां। और लोगों अपने अंदर जेड़े हक खादे होए ने उन्हां ता अदा करो, फिर वेखे तुहाड़ियां दुआवां क्यों नहीं कबूल होन। अल्लाह रब्बुल इज्जत को दुआ है जो कुछ मैं बयान कीता है अल्लाह मेरे सामने